ہے نہ ہی اوصاف جدا ہیں، اور یہ دیکھ کے چکرا گیا محشر میں نصیری کہ میں ایک سمجھتا تھا یہ تو 14 ہی خدا ہیں۔ اب آپ کے سامنے بحر المصائب ذاکر جناب علی عباس علوی چونیا اور ان کے بعد نوازش علی مہدی خطاب فرمائیں گے، ان کے بعد پیر سید محمد حسین شاہ صاحب۔ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نعوذ باللہ من الشیطان الرجیم۔ صلی علی محمد جڑے بیٹھے ہو صلوات پڑھو سارے۔ معصوم دی آمد و سلامتی واسطے بھی صلوات بآواز بلند پڑھو۔ بیماران دی شفا واسطے بھی صلوات سارے مل کے بآواز۔ دعا ہے بادشاہ توڑا ٹورایا قبول فرماویں۔ دور دراز تو جڑے سفر کر کے آئے بیٹھے ہو، اور بندہ خالی جھولی آیا ہے پیشوا کسے نو خالی نہ ولاویں۔ بانیان دی طرفوں ایک جملہ فضائل دے دا حکم ہے اور ایک سطر مسائل دے دا حکم ہے۔ خطبہ چھوڑ کے گل شروع کر دیتی۔ جتنے بیٹھے ہو کافی بیٹھے ہو، دید میرے پاس ہے، کوئی بات سمجھ آوے تے زبان ہلاونا مہمانت والا امتحان دے من کدائی نہیں ممبر رسول تے آیا، منگن آندہ ہونا منگتا ہاں اس دروازے دا، گداگر ہاں منگتا ہاں اس دروازے دا، منگن آندہ ہونا۔ نبیان دا سردار خطبہ پہ دیندین، ایک سیکنڈ بھی جناب دا میں ضائع نہیں کیتا۔ جو حکم ملے ہے وہ پورا۔ دوران خطبہ ایک شخص آیا، اس نے کہا بادشاہ پہلے میرا سوال پورا کرو، پچھے خطبہ دے وے۔ نبیان دے سردار فرمایا بیٹھ جا، خطبہ بڑا ضروری ہے، غور نال سن، اور خطبے دے بعد میرے ویر علی کل جائیں، پچھے بغیر علی تینو 5000 دینار دے چھوڑے سی۔ جڑی زبان ہل دی ہے اس نال واسطہ ہے، جوانی نصیب ہوئے۔ اللہ تواڈی عبادت قبول۔ میں بسم اللہ کرا چاہتا جی بسم اللہ۔ یا علی یا علی، زبانہ وسن پہیاں پیشوا دا نام چاوڑا لیاں، بہت جلدی دے وچ وقت کافی پہلوں آ، لیکن قربانیاں دی مجبوری ہو ویندی۔ یہ بیٹھ گیا، کولوں ایک منافق بیٹھا، ادو ہن تے آج ہن، جلدی جلدی میرے نال سفر کردہ، جی میں خبران دے بعد اے موسم دا حال نہیں دین دے، بس میں انجی گزر جانا۔ لیکن اگر توجہ کی تھی تو جھولی بھر کے ویسے شرارتی گفتگو کدائیں کی تھی نہیں،
غیر دا ذکر اس ممبر تے کیتا نہیں، کیونکہ ممبر اس قابل نہیں ہے جو کسے غیر دا کر لئیے تھا، ایسا ممبر نہیں ہے۔ وہینا تے پاکان دا ذکر سونا لگ دے۔ کچھ لوگ اپنی مجلساں واسطے واہ واہ واسطے سجے کھبے نو ٹر پوندے، نا جد ہادیاں دے ہی نہیں مک دے دوسرے دروازے تے کیوں جانا ہے؟ اپنے پیشوا دی بات کر، حق بیان کر، جنہ دا ممبر ہے کوئی سن لے اس دا بھی بھلا، کوئی نہ سنے اس دا بھی بھلا۔ چار ناریانو نہ بیک، جڑی سائیاں لکھ دیتی ہو تیری ہے، جڑا رزق تیرا معصوم نے لکھ دیتا ہے وہ تینوں نہیں ملنا، کیونکہ ونڈن والا بھی معصوم ہے۔ یا نہیں مہربانی کرنا ایک میرے تے احسان کرنا، نعرہ جسلے کو مارے جدن موڑ بنے، سارے مارنا نہیں تا چپ کر کے میری گل سن دے آؤ۔ جدو میں ایتھے نہیں بھی آندہ سا نا میاں والی دے ویچ، ادوں بھی میں ذاکر ہی ساں، کوچوان نہیں ساں، تو جدو میں نہیں آنا میں ادوں بھی ذاکر ہی ہونا، لیکن بادشاہ دا نا جے کوئی چاہے تو پھر سارے چاہیا کرو۔ اس میں اعظم ہی مرشد علی ہے، مرشد علی دے بغیر دستا ہی کچھ نہیں ہے۔ جوانی مانے حیدری، تھوڑے بندے نہ اس دا چاہندے ہیں، جیدہ نہ چاہندے ہیں بابا جی شرم آوے، جیدہ نہ ہی اس میں اعظم ہوگا۔ باتاں چنہ نکل جاواں، بیٹھا نال ایک منافق آئی، اس آکھیا وہ بہ گئے ہیں، اس آکھا سوال پورا ہو گیا، کی سی؟ اسے آکھیا ای ہو جڑا آکھ دے پائے 5000 دا۔ اس آکھا تو پھر اگلی گل دیتا تین پتہ کوئی نہیں، جس کو آدھے پہن لے لیں یہ خود مزدور ہے۔ توجہ دا طالبان، وہ تو خود مزدور ہے۔ ہونے ہی اٹھ، تیرا دیر رکھ دے پہن ویچ اٹھتا آکھ ہونے ہی دیو۔ اٹھے معصوم فرمایا بیٹھ جا، مطمئن ہو کے بیٹھ، لوگاں پیچھے نہیں لگی دا، میں نبیاں دا سردار ہاں، میں بول دا ہی نہیں جتنی دیر تک اتھوں آڈر نہ آ جائے۔ جوانی مانے جنہوں سمجھ آندھی پئی زبان ہلاوے، جڑی گونگی ہے وہ جڑی ذکر چ بولنا چاہے بول سکتی، نہیں تو اللہ گونگی رکھے۔ ہاں جی یہ ہوئی دعا ہے۔ گونگیاں بھی اتھے بول دیاں، جنہاں دے ہتھاں تے بابا جی پتھر بول دے رہے ہیں، انہاں دے ہتھاں تے گونگیاں بھی بول سکدیاں ذکر دے وچ، اگر بندہ بلانا چاہے تاں تے جیڑا چنگی زبان نو گونگی کر لے بندہ او دے نالوں بھی سیاںا کوئی نہیں لبدا۔ سر تے قرآن رکھ لے، ایک کدرے پاک نہیں ہوندی ہے، 14 دے ذکر واسطے بنائی گئی ہے۔ اس ذکر چ بولے تو پاک ہوندی ہے، اس ذکر چ مچلے تو اللہ۔ سرکار فرمایا بیٹھ جا، تینوں آکھیا نہیں خطبے دے بعد میرے ویر علی کل جائیں، میرا ویر پوچھے بغیر 10,000 دینار دے سی۔ ہون میری بات دی سمجھ آئی جوانی آوانے سے، اللہ تواڈی عبادت کرو، بسم اللہ یا جوانی آوانے سے۔ اے بیٹھیا پھر منافق بولیا، منافق ہوندہ ہی ہوئے جے دی تکلیف ختم ہی نہ ہوئے۔ وہ ذاکہ تینوں گل دی سمجھ نہیں آندی پئی، پہلو 5 سن نال ہی 10 ہو گئے، ایتا ہمیں تندہ دل پہ رکھ دے، ہونے ہی کہا جی میں نے دیو ایتھے ہونے ہی دیو۔ تیسری مرتبہ اٹھن لگا، معصوم فرمایا ہون بولیا تو جہنمی بن جاسیں۔ میں محمد دی زبان تے اعتبار کر 5-10 دی گل نہیں، خطبہ ضروری ہے، غور نال سن خطبے دے بعد میرے ویر علی کل جائیں، 5-10 دی گل نہیں، اتنا دے گا تیرے کولو چایا نہ جائے گا۔ جلدی جلدی سفر کردہ آمین، میں بسم اللہ کرام حضارت خلا، جڑا بولے اس دا بھی بھلا، جڑا نہ بولے اس دا بھی بھلا۔
خطبہ مک گیا، بات لمبی ہے لیکن وقت ختم، خطبہ مک گیا، جناب امیر دے پاسے ٹرے، جا کر لکیر دا فقیر نہ ہوئے، جو کچھ یاد ہوئے سناوے، یہ ہوئی گل گھنٹے چ ہوندی، یہ ہوئی گل منٹاں چ ختم کروا۔ سرکار فرمایا کمبر جی بادشاہ، او فلاں بندہ آندا پیا، اینو لے کے فلاں مقام تے پہنچ، یہ پیچھے ایک بندہ آندا پیا ہے، وہ دوروں آندا پیا ہے، وہ ساڈا موالی ہے، میں علی اس نو بہاونا نہیں چاہتا، اس دا ایک کام میں کر کے میں ہو سکتا تیتوں بھی پہلے اتھے موجود ہوں۔ ہائے ہائے ہلائی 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 دے ہل دی ہے، ہلائی میرے سامنے، میں بسم اللہ کروں جوانی مان۔ کمبر آیا، آ بھائی، اس آگے میں مولا علی نے ملنا، فرمایا انہوں نے ملینا، کتے آ جا، پہنچے، جناب امیر پہلے موجود ہے، بہت جلدی پہ کرنا، سرکار پہلے سلام علیکم السلام۔ سرکار فرمایا کمبر جی بادشاہ، تو میرا دامن نپ، اس نو آکھے تیرا دامن نپے۔ ایک گل کرن لگا جس سمجھا دعا کرے سی، اس شخص نے آکھا آقا میں تو اڈا دامن کیوں نہ نپا؟ سرکار فرمایا تیرا ہاتھ ایسا نہیں جو میرا دامن نہ پلائے۔ ہائے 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 زبانی مانے سے ہاتھ چاہت، اکھا بند کھولو، نیا علاقہ نہیں بستی، بڑا تیز پہ چلنا۔ کمبر آدھا مولا ہے کیڑی جائے، یہ کیڑا علاقہ ہے، اس کا نام کیا ہے؟ فرمائے شاہ بربر اس علاقے نو آکھیا جاندہ ہے۔ اس شہر چلا جائے، شاہ بربر دا دربار پوچھے، توجہ دے طالب، بادشاہ دے دربار اتجاویں، اس نو جا کے آکھیں ایک غلام ہے جڑا ویچن آیا، تو بڑے غلام خرید کرنا ہے، اس غلام نو بھی خرید کر، قیمت پوچھے، آکھیں وہ غلام اپنی آپ پہ سی، توجہ دا طالبہ، اچھا بادشاہ ہاں قیمت آپ دے سی، قیمت دا کر لائے، اگر وہ نہ ٹورے اس نو آکھیں جڑے ترے کمہ دے واسطے تو غلام خرید کرنا ہے تے ہوں دے نہیں، وہ آدھا پیا میں نو خرید کر میں کرانگا۔ واہ واہ بندے ہون میرے نال لوس ہی نہیں بولنا جڑا عید والے دن بالا نال نہیں بولیں دا مطلب روپیہ نہ مانگ لین، باقی ہر زبان ہی میرے نال بولنی ہے۔ گل انہاں نال جنہاں دے دل وچ علی وسدا ہے، دوسرے بالکل چپ کر کے بیٹھنا، دوسرے نال واسطہ کدی کیتی گل نہیں قبول نہیں ہوندی، فائدہ کوئی نہیں ہوندا، گل علی والے دے نال ہے۔ ہاں ہاں جنہاں دا اے کھلوتا ہے انہاں نال گل ہے، جنہاں چھڑپا مار کے سویرے دوسرے ویڑے ہونا انہاں نال کوئی گل نہیں میری۔ پیشوا علی کیسا بادشاہ ہے، کیسا ہادی ہے، کیسا رہبر ہے، جڑا ایک سیکنڈ چ نسلاں دے پتے دس دیندا ہے، ایک سیکنڈ چ نسلاں دے پتے، جڑی زبان نہیں بولی سویرے جتھے زیادہ رش ہوئے نا، زیادہ رش اتھے کھلو کے بیچ آکھیں یا علی، آپ چپ کر جائیں چہرے ویکھ لئی نسلاں دے پتے لگ جان گے کدھر چلے۔ ہون بعد اس جوانی مانے چھا تیری ہے، اللہ توڑی عبادت قبول فرمائے۔ میرا نعرہ مبارسی اور مبارسی دنگی مت چھڑو، دیکھیں تو بچن واسطہ تو ہے اسلام کر کے جا سکا۔ نعرہ نعرہ رسالہ یار حیدر جوانی چلو شکر ہے مچھر پاروں کچھ لوگ رہندے سن بول تو پائے، کم تو ہو گیا پورا۔ اللہ
اس نے آخر جڑے تیرے 3 کام نہیں ہوندے جنہاں دے واسطے غلام خرید کرنا ہے، وہ غلام آدھا میں نے خرید کر میں کراں گا۔ اس آخر سرکار میں تے جانا ہی نہیں۔ کمبر آخیا مولا میں جانا ہی نہیں اتھے۔ سرکار فرمایا کیوں نہیں جانا؟ پتہ نہیں کس جملہ وصول کرنا ہے تو کس ضائع کرنا ہے۔ وہ جانا کیوں نہیں؟ میں علی تینوں بھیجدا پیا۔ اس آخیا بادشاہ تسی بھیجدے پہ مارو کٹو ایتھے، میں نہیں جانا، قتل کر دیو، گردن تن تو جدا کر دیو، میں نہیں جانا۔ معصوم فرمایا کیوں نہیں جانا؟ اس آخیا مولا زبان نہ سڑ جائے جندے وچوں میں تینوں غلام سڈاں۔ ہائے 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 ہائے، میں بسم اللہ واہ واہ، جنہوں سمجھ آوے وہ نہ بولے، وہ بھی بخیل ہوندا جے۔ یا علی واسطیاں تے دادا نے لئیاں، جنہیں واسطیاں تے دینی نہ وہ واسطیاں تے دے لینا، جنہاں دی قبول ہونی ہے وہ بولنا۔ زندگی ذکر تے بلائیں، واسطے تے نہیں بلائے۔ واسطے تے بلائے تو میرے تے بھی لعنت پہ جانی ہے۔ ہواواں بڑیاں غلط چلیاں ہوئیں، شاید کہ کسی دل میں اتر جائے میری بات۔ ایسے ذکر ایسے تے مان جے، ایسے تے تک جے۔ بندہ باں کھڑی کرے نا میں لنگ جانا، میں نہیں ماندا نا، کتے نہ کتے لبڑیا ضرور ہے۔ ایک ذکر ہے اے جے صدقے چ سائیاں آکھنا لنگ جا۔ کوئی شریف ایڈے مجمع چ ہاتھ نہیں جوڑدا، جوانی مانے ایڈے مجمع چ ہاتھ جوڑی کھلوتا، اپنا کمی سمجھ لو، مولا دا ذاکر نہیں سمجھے، اپنے بوئے تے باری دین والا سمجھ لو۔ اے ویکھو ایڈے مجمع چ کوئی شریف بھی ہاتھ نہیں جوڑدا۔ اس عبادت نو اس طرح کریا کر، سائیں تیری قبول کر کے لے جا۔ جنہاں نو سمجھ آ گئی ہے انہاں نو آ گئی ہے، جنہاں نو نہیں آئی امام زمانہ انہاں نو ہدایت دے میں۔ بزنس نہ بنا اینو ذکر ہی رہن دے۔ بولو جڑے اس جگہ تے بیٹھے ہو، اینو تماشا نہ بنائے دے تے خرچ بڑے ہوئے۔ ہر مزاج دی گل ہی نہیں، ہر ذہن دی بات ہی نہیں علوی کردہ ہوں، لیکن گلاں میریاں پتھر تے لیکن لسٹ میری بھی ہونے امام زمانہ دے سامنے جانی۔ رزق جڑا لے کے ٹرنا میں پاک کرنا چاہنا۔ زندگی چ کسے واسطے تے نہ رومی نہ بولی، انہاں دے ذکر چ بولی تے انہاں دے ذکر چ رومی، یا کہنا چھڑ دے جو امام نہیں آندے۔ جے امام مجلس چاندے تو پھر ایویں بیٹھیا کر جو میں نوکر سردار دے سامنے بیٹھتے ہیں۔ تماشے نہ بنایا کر، اپنی چوری نہ سدھی کر۔ ایک پاس رٹ لائی ہوئی ہے رزق مولا علی دے ہاتھ چ تقسیم ہوندا ہے۔ علی نو عادل نہیں سمجھدا، جیڑا تیرا ہے وہ پہنچ جانا، بھاویں تو زمین دی تہہ چ چلا جا۔ اس آخیا مولا میں نہیں جانا۔ معصوم فرمایا میں حکم دینا جا۔ اس آخیا پھر میں غلام نہیں سدنا، میری طاقت جرات میری زبان سڑ جائے میں تو انو غلام آکھاں۔ سرکار فرمایا جا جو مرضی آکھ لئی۔ توجہ دا طالباں شاہ بربر دے دربار دے وچ آ کے سلام کیتا، جواب ملیا ہاں بھی کیویں آئے ہو؟ ایک غلام ہے جناب، بیچنا ہے، وکن آیا غلام، قیمت آپ ہی پائے گا۔ تو انو نہیں سانو پتہ ہی نہیں، ساڑی نظر چتو دی قیمت ہے ہی نہیں۔ اوہ میرے اللہ، اوہ میرے اللہ، اپنی قیمت تو آپ جاندہ ہے، آپ پائے گا۔ اچھا لے آؤ، نہیں آؤں دا بھی نہیں، تو انو جانا پائے گا۔ شاہ بربر دے کے آکھنے لگا اچھا وہ غلام تیرا ہے؟ فرمایا نہیں۔ تیرا غلام نہیں؟ جی نہیں۔ تو کون ہے؟ فرمایا میں اس دا غلام ہوں۔ جوانی ہمانے چھا، اللہ تیری عبادت قبول کرے، آج کیڑی سونی ہوں دی پئی ہو۔ واہ واہ،
जवानी नसीब होवे। बोले नहीं केड़ी सोहनी होई या वाली कुछ सुना तो बोलन, वैगना दे खर्चे एवं चुकी फिरना नाल, को ख्याल कर। गल्लां कौड़ियां जरूर हैं लेकिन हैं सच्चियां। कबर च फायदा न देन, मैं इमाम दा ज़ाकर ही नहीं। बड़ी दूर कहानी निकलती पई, बड़ी दूर कहानी निकलती पई। जेडे का हादी पाक सानू मिले ना, काश असी खलो जाइए साडे च बच्चे भी वली होन। साडा अपना नहीं खलोंदा पिया, असी किसी होर डगर ते टुर पए। सानू चूरियां नहीं खलोन देंदियां पईयां। जिक्र ना वैर ना कर, मजलस ना वैर ना कर, आखरत चंगी कर। पैगाम जड़ा मैं पहुँचावना हा पहुँचा देता वाजब समझ के, न किसी ते ठीक है न किसी ते इतराज है न किसी का नाम है। इमाम ज़माना मेरी नीयत नूं जान देन, तंजिया गल किसी ते करदा होवां मेरे ते 14 दी लानत। मैं हक बयान पे करना मेंबर रसूल ते, एक नूं भी समझ आ गई मेरी बख्शिश दा बहाना पहलो बन गया। तेरी जवानी नसीब होवे, इस तो बड़ी कसम कोई नहीं। बोली ते भावे ना बोली, हक बयान में कर छोड़िया। जुमला मैं आखन लगा, जेड़ी गूंगी जुबान है बेशक चुप रहे, जेड़ी बोलती है अलवी ने बुलावनी जरूर है, पत्थर तलीक बात है मैं उसका गुलाम हाँ। उस आख्या मैं नहीं जाता, गुलाम लैके आ। कंबर आदा तेरे जे कई टुर पे। हाय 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 जवानियां माड़े चा, इमाम ज़माना तेरी जिंदगी कर। मैं बिस्मिल्लाह करा चाह, जवानी नसीब होवे। हाय दारे मैं बिस्मिल्लाह करा, तेरे जे कई टुर पे। उस आख्या बादशाह ने मैं वेखांगा, मैं टुरा तो मैं वेखांगा। कंबर आदा नहीं जाना तो ना जा, लेकिन गल एक सुन लै, वो जेड़ा सी ना, वो जिन्हों खरीदना ही तू, जिदी कीमत आप पाएगा, वो आख रहा सी जेड़े तेरे 3 काम नहीं होंदे मैं करांगा। हाय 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 हाय। बादशाह उठया, उठ के आखन लगा गल सुन, ए कम्मां दा ओनू किवें पता है, ए कम्मां दा ओनू किवें पता है। कंबर आदा कोई ऐसी बात ही नहीं जेदा ओनू नहीं पता। हाय हाय जवानी छेती छेती बोलदा, जुबान बिस्मिल्लाह करा जी, जवानी नसीब होवे। इमाम ज़माना मैं बिस्मिल्लाह करा चा, हुण पता लगा मैं आख्या मियाँ वाली च ही पढ़दा पिया। जवानी नसीब होवे, ये पता है। सदा जियो चा, बस एक दो जुमले होर टुर पिया, होर करी मामा जनाबे अमीर दे कोल। बात खत्म करन लगा। पत्थर दी पड़ी ते जनाबे अमीर बैठे, उस पत्थर दी पड़ी नूं भी 1000 बार चुम्मा जिस ते जनाबे अमीर दे कदम आए। हाय हाय हाय। सलाम कीते, जवाब मिले, मेरे 3 काम जेड़े सरकार फरमाया हो जा से।